آپ فرماندے نے ایک دن میں کوفے دے قبرستان اندر قبراں دی زیارت واسطے چلا گیا. جدوں میں کوفے دے قبرستان اندر پہنچیا واں کی ویکھیا کہ تازہ قبر بنی ہوئی ہے. او تازہ قبر نو ویکھیا حضرت مولا علی شیر خدا نے ذہن اندر خیال آیا اگر اس قبر والے تے میرے درمیان جڑے پردے نے اللہ اٹھا دے وے میں ویکھاں قبر دے اندر قبر والے دا کی حال ہے. حضرت مولا علی شیر خدا نے رب العالمین دی بارگاہ دے اندر عرض کیتی اے میرے رب العالمین میں چاہنا واں قبر والے تے میرے درمیان جتنے پردے حائل نے یا اللہ تو انہاں پردیاں نو اٹھا دے میں ویکھنا چاہنا کہ قبر والا کس حال دے اندر ہے. حضرت مولا علی نے جدو رب العالمین دی بارگاہ دے اندر دعا کیتی اللہ نے دعا نو قبول فرما لیا. جدو رب العالمین نے دعا نو قبول فرمایا جتنے پردے حائل نے سارے اٹھا دیتے گئے. حضرت مولا علی تے مردے دے درمیان کوئی پردہ نہ رہ گیا. حضرت مولا علی نے ویکھیا مردہ قبر دے اندر عذاب اندر مبتلا ہے جہنم دی آگ دی لپیٹ اندر ہے دائیں بھی آگ بائیں بھی آگ اگے پیچھے آگے تے حضرت مولا علی نو پکار پکار کے کہندے یا علی میری مدد کرو میں جہنم دی آگ دی لپیٹ وچ پھسیا ہویا واں. یا علی میری مدد کرو. عزیزان گرامی حضرت مولا علی نے ویکھیا عذاب بڑا سخت تے مردہ چیخو پکار پیا کر دے. حضرت مولا علی فرماندے نے مردے دی چیخو پکار نے مینوں بے قرار کر دیتا. میں بھی پریشان ہو گیا. میں رب العالمین دی بارگاہ دے اندر عرض کیتی یا اللہ تیری بارگاہ دے وچوں میں اس قبر والے دی بخشش طلب کرنا واں یا اللہ تو دی بخشش کر دے. جدو حضرت مولا علی شیر خدا نے بخشش دی دعا کی تھی ہاتھ میں غیبی چو آواز آئی علی اے دے واسطے بخشش دی دعا نہ کری اے بندہ بڑا گناہگار ہے. یا اللہ انہیں کیڑے گناہ کیتے نے. آواز آئی اے بڑا گناہگار ہے. جدو مولا علی نے پوچھیا کیڑے گناہ کیتے نے آواز آئی اے بندہ ماہ رمضان دا ادب نہیں سی کردا ماہ رمضان المبارک دا احترام نہیں سی کردا اے رمضان دے مہینے دے اندر بھی گناہاں تو باز نہیں سی آندا دنے روزہ بھی رکھ لیندا سی تے رات نو پھر بھی گناہ کردا سی رات نو پھر بھی میری حکم دولی کردا سی. اس واسطے نو ماہ رمضان المبارک دی بے ادبی دی وجہ تو قبر دے اندر عذاب ہندے پیا. جدو حضرت مولا علی نے گل سنی حضرت مولا علی بڑے رنجیدہ ہوئے. آپ نو بڑا افسوس ہویا کہ اے بندہ رمضان المبارک دے اندر بھی گناہ کردہ سی گناہ تو باز نہیں سی رہندا. لیکن حضرت مولا علی شیر خدا تاجدار حلتان رب العالمین دی بارگاہ دے اندر عرض کیتی یا اللہ اس بندے نے بڑی امید نال مینوں مدد واسطے پکاریا ہے. یا اللہ ہن میں دی بخشش دی دعا کر دیتی ہے. یا اللہ اس بندے دے سامنے مولا علی نو رسوا نہ کری. یا اللہ میری دعا نو قبول فرما لے میری سفارش نو اے دے حق دے اندر قبول کر لے. ہاتھ میں غیبی چو آواز آئی اے علی بندہ تے بڑا گناہگار ہے انہیں رمضان دا احترام نہیں کیتا انہیں رمضان دے روزے رکھن دے باوجود گناہ نہیں چھڑے میں نو معاف تے نہیں سی کرنا پر تیری دل شکنی بھی نہیں ویکھی جاندی جا تیری دعا دا صدقہ میں دے گناہ معاف کر دینا. عزیزان گرامی اسے ویلے عذاب دا قبر دا عذاب دور ہویا. جڑی اگ لگی سی نا او اگ بجھ گئی تے حضرت مولا علی شیر خدا دا شکریہ ادا کر دے تے کہندا ہوے گا مشکل کشا علی علی حاجت روا علی
مشکل کشا علی علی حاجت روا علی مشکل کشا علی علی حاجت روا علی جو بھی مشکل آئی تیرے نام سے ٹلی مشکل کشا حاجت روا علی مشکل کشا علی علی آؤ مسلمانوں مختصر وقت حضرت مولا علی شیر خدا تاجدار حلطام آپ دا ذکر چھڑ گیا آپ ایک حدیث پاک روایت کر دینے حضرت مولا علی شیر خدا فرما دینے نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا اگر میرا رب میری امت نو عذاب دینا چاہندا تے میرا رب میری امت نو رمضان تے قرآن عطا نہ کردا اگر امت مصطفیٰ نو عذاب دینا مقصود ہی ہوندا نا بھی انہاں نو عذاب دینا ہی دینا ہے حضور فرماندے نے میرا اللہ پھر رمضان تے قرآن نہ دیندا اے دا مطلب اے وے کہ رمضان تے قرآن او برکت والیاں چیزاں عطا کیتیاں نے جڑی بندے نو عذاب تو بچا لیندیاں نے جڑیاں بندے نو عذاب تو بچا لیندیاں نے پھر اللہ دے پیارے محبوب نے فرمایا اللہ وحدہ لا شریک نے میری امت نو 2 نور عطا فرمائے نے تے 2 اندھیریاں نو انہاں 2 نوراں دی وجہ تو میرے رب نے زائل فرما دیتا ہے صحابہ نے عرض کیتی وضحا دے مکھڑے والیا واللیل دیاں زلفاں والیا سونیا مدینے دیا تاجدارا 2 نور کیڑے کیڑے نے تے 2 اندھیرے کیڑے کیڑے نے میرے نبی نے فرمایا 2 اندھیرے ایک قبر دا اندھیرا تے ایک قیامت دا اندھیرا ایک قبر دا اندھیرا ایک قیامت دا اندھیرا تے لوگاں نو قبر دے اندھیرے دا بھی سامنا کرنا پینا تے قیامت دے اندھیرے دا بھی سامنا کرنا پینا رب نے نا اندھیریاں واسطے 2 نور بھی دتے نے کمرے چ اندھیرا ہوئے تے بلب لا لئیے تے چانن دیوا جگا لئیے تے چانن ہو جاندا ہے جے اندھیرا ہے تے اللہ نے چانن بھی عطا فرمایا تے قبر دے اندر کیڑی دیوا تے کیڑی بتی کیڑی لائٹ روشن ہوئے گی میدان حشر والے دن قیامت جدو برپا ہوئے گی اس وقت اندھیرا ہوئے گا تے ادو کیڑا نور ہے جڑا انسان واسطے چاننا کردہ ہوئے گا اللہ دے محبوب نے فرمایا نا 2 اندھیریاں واسطے اللہ نے 2 نور دیتے نے صحابہ عرض کیتی وضحا دے مکھڑے والیا واللیل دیاں زلفاں والیا او 2 نور کیڑے کیڑے نے میرے نبی نے فرمایا اللہ نے ایک نور قرآن عطا فرمایا ہے ایک نور رمضان عطا فرمایا ہے قرآن دا نور حاصل کرو قرآن پڑھو ایک قرآن دا نور ہے نا جڑا ایک قبر دے اندھیرے نو روشن کر دے گا تے رمضان دا نور ہے جڑا میدان قیامت والے دن جڑا اندھیرا ہوئے گا ان دے اندر روشنی پیدا کرے گا اللہ نے 2 نور عطا فرمائے نے 2 اندھیریاں واسطے قبر دا اندھیرا تے قیامت دا اندھیرا تو اس واسطے مسلمانوں ایک کرنا سامنا قبر دے اندھیرے دا بھی پینا ہے تے قیامت دے اندھیرے دا بھی بندے نو کرنا پینا ہے تے بندے نو چاہیے اندھیرا اتھے ہوئے گا تے چاننا لے کے جائے قرآن پڑھدا جائے ماہ رمضان دے روزے رکھدا جائے جے قرآن نہیں پڑھ سکدا تے ماہ رمضان المبارک دے مہینے دے اندر حفاظ ہر مسیتے قرآن دی تلاوت کر دیں نماز